الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وللہ العزة ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا يعلمون صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اللہم صلی اللہ بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام جناب محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قاری عبدالحفیظ حیدری صاحب خطیب جامع مسجد حاضہ عزیز مکرم خطیب ابن خطیب جناب حضرت علامہ مولانا صاحبزادہ محمد حامد عزیز چشتی گولڑوی صاحب دیگر بسط واجب الاحترام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی بابرکت محفل پاک محترم جناب محمد آصف صاحب نے منعقد کرن دا شرف حاصل کیتا اللہ کریم انہاں نو خیر و برکت عطا فرمائے اس محفل نو قبول فرمائے اور اللہ پاک انہاں دے مال جان رزق عمر عمل وچ برکت عطا فرمائے میرے تو پہلے آقا کریم علیہ السلام دے ثنا خانہ نے حضور علیہ السلام دی بارگاہ اندر گلہائے عقیدت پیش کیتا عقیدتاں دا اظہار کیتا اور قاری صاحب نے بھی بڑی خوبصورت انداز نال گفتگو فرمائی میں پہلی باری انج بہ کے انہاں نوں سنیا ہمیں تھوڑے منٹ ہی صحیح بہرحال اللہ تعالیٰ قاری صاحب دے علم و عمل سوز و گداز اندر برکتاں عطا فرمائے اور اللہ پاک اسی طرح انہاں نوں حشاش بشاش رکھے اور ذکر مصطفیٰ ذکر صحابہ و آل بیت نال انہاں نوں مزین رکھے حاضرین کرام جو مقدس کلمات میں تلاوت کرن دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ کہ اس طرح اللہ واسطے اور اللہ دے رسول واسطے یہ گل ذہن وچ رکھ لینا میں سمجھا میں اپنی گل کر رہا کہ میری بڑی ٹور ہے میں جتھے جاواں لوگ کھلو کے مل دین مینوں نظرانے بھی لب دین یہ میری وجہ تو نہیں جنوں بھی عزت ملی حضور دے صدقے میں جس دا بھی مقام ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے صدقے میں مقامی ہاں
اور میرا خیال ہے 3 دن ہی تیسری بار آ رہے ہیں، تیسری مرتبہ، 1 مہینہ ہی لو، 1 مہینے میں تقریباً تیسری مرتبہ تواڈی اس کالونی چ حاضر ہو رہے ہیں، اور پھر بھی تواڈیاں محبتاں جڑے جمعہ بھی میرے کول پڑھ دے ہو، گل یہ نہیں کہ میری گل دی وجہ تو تسی آندے ہو، ہر ذکر پرانا ہو سکتا ہے، حضور دا ذکر پرانا نہیں ہو سکتا۔ میں اپنا کوئی قصہ سناواں نہ بھاویں جنہ بھی دلچسپ ہوئے، ایک باری سناواں گا تے اج نہیں سال بعد قاری صاحب میں پھر سناواں گا میرے نال واقعہ ہویا، دوجی باری بندہ برداشت کر لے گا، تیجی باری بھاویں 5 سال بعد سناوا کے گا یار اگے کنی باری تے تو سنا چکی، یعنی سالاں بعد عام قصیاں تو بندے آوازار ہو جاندے تے حضور دا ذکر بھاویں روز ہے اکو جہا سناؤ بندے رجدے ہی۔ یہ اصل حضور علیہ السلام دی محبت دا عملی ثبوت ہے۔ مار اقبال صاحب تشریف فرما نے میرے بڑے پرانے میرے والد صاحب دے نمازیاں چنے، میرے تے بھی بڑیاں شفقتاں نے نہ دیاں، انہاں دے صاحبزادگان اور ملک شہباز صاحب اے جمعہ سارے میرے کول پڑھ دے، پھر بھی سرگودے جتے جتے محفل ہوئے ہوتے پہنچ جاتے۔ میں ہر وقت میری نظراں دے سامنے میرے بزرگ تشریف فرمان اور پروفیسر عبدالغنی صاحب دے بیٹے، اللہ تعالیٰ انہاں سارے سلامت رکھے۔ بھئی گل میں شروع اس تو ایک کی تھی کہ اس طرح جنوں بھی لبیاں حضور دے صدقے لبیاں، جدہ بھی مقام جدیاں بھی ٹوراں حضور دے صدقے، کیونکہ کائنات بنی ہی مارز وجود ہی وچ ہی آئی حضور دی وجہ، سرکار نہ ہوندے تے کچھ بھی نہ ہوندے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو ساریاں بہارن، رب فرماندہ اس طرح اللہ واسطے اور اللہ دے رسول واسطے، اگو فرمایا وللمؤمنین، اور مومنہ واسطے۔ مومن کون ہے؟ جڑا اللہ دی توحید اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت اور رسالت تے ایمان رکھے۔ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، اللہ فرماندہ منافقہ نو پتہ ہی نہیں عزت کی، وہ جڑی اپنی ظاہری ساج دھاج وضع قطع ٹور ٹپا ویخ دنوں سمجھن عزت اے وے، عزت اے نہیں، عزت اوے جڑی حضور دی غلامی وچ لگی، اور اے عزت ایسی عزت ہے، ویکھو نا وقتی طور تے بھی اگر دیکھیا جائے کوئی حاکم وقت جڑے موجودہ ہیں یا جڑے پہلے رہے وقتی طور تے انہوں نے بھی اس طرح لب جانا، لیکن او عزت جڑی خادم حسین رضوی نو لبی او صرف انہوں لب سکتی ہے جدے گلچ مستقل غلامی مصطفیٰ دا پٹا۔ یاد رکھنا حضرت پیر نصیر الدین نصیر چراغ گولڑا رحمت اللہ تعالیٰ علیہ ایک قاری صاحب سن میں نام نہیں لیندہ، انہوں نے پیر نصیر الدین صاحب نو ایک باری آکھیا کہ آج کل صدر ضیاء نال میری بڑی گل بات ہے، زبیر مدنی صاحب پیر صاحب نو قاری صاحب نے آکھیا آج کل میری صدر ضیاء نال بڑی گل بات ہے تے میری بڑی مند ہے، تو انہوں کوئی کم ہوئے نا تے میں نو دسنا میں کرا دیا۔ تے مہر علی دے پوترے پیر نصیر الدین صاحب فرمان لگے ماں دی آج کل خدا نال بڑی گل بات ہے، میری آج کل خدا نال بڑی گل بات ہے، کوئی تاں کم ہوئے ماں دسی میں او کرا دیا، جیڑا تیرا کم صدر ضیاء بھی نہ کرے ہو میں کرا دیا۔ وہ تخت سکندری پر تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے جن کا تیری گلی، جنہ دی خواہش دنیا لین دی ہوئے رب دنیا دے دینا، لیکن جنہ دی خواہش اے ہوئے نا کہ جو لبے سرکار دا صدقہ لبے، حضور دی غلامی دی وجہ تو لبے، میرا رب انہوں نے انج عطا کردہ ہے کہ خادم حسین رضوی کیڑے علاقے دے سنتوانوں بھی نہیں پتا ہونا، تحصیل پنڈی گئے نا پینڈ دا نا تے سارے نو پتا بھی نہیں، ایسے گمنام علاقے دے ہون اتھے بندہ جائے تے او تعارف ہی ہوندہ بابے خادم دا پینڈ ہے، تے اے جڑے صدر وزیر اعظم کئی ایسے ہیں جنہاں نو تمام ممالک نہیں جان گے، اے یاد رکھنا۔ ساڈا ایک سابق وزیر اعظم ایک بہت بڑے اجلاس وچ ورلڈ لیول تک اجلاس سی، او دے وچ ایک ملک دے صدر نے آکھیا جناب دا کی تعارف، یعنی انہوں نے نہیں جان دے تے بابے خادم نو تے سارے جان دے، کیونکہ اے
جنہاں حضور علیہ الصلوۃ والسلام نال محبت کیتی ہوئے نا اندروں رب انہاں نو مستقل تے ابدی عزت عطا فرماندا ہے جڑیاں کسی دے گھٹان نال نہیں گھٹیاں کوئی جنہ مرضی پیا بھونکے رب انہاں دیاں عزتاں وچ اضافہ ہی کردا ہے ذہن وچ رکھ لینا باقی میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نال جنہ بھی وفا کی حضرت داتا گنج بخش علی اجویری رحمت اللہ علیہ ہوتے آل رسول بھی سن لیکن چونکہ اس دنیا دے اندر آ کے دین دی اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عشق و محبت دی شمع نو روشن کیتا حضرت بابا فرید ویکھ لو حضرت سلطان بہو ویکھ لو حضرت امیر ملت ویکھ لو حضرت بابا بلے شاہ ویکھ لو حضرت شاہ عنایت قادری ویکھ لو پیر مہر علی شاہ پیر سیال پیر پٹھان نور محمد مہاروی یہ ساریاں ہستیاں اج ویکھ لو انہاں دے نعرے واج رہے ذکر آئے تے عجیب جی کیفیت طاری ہو جاندی وجہ کی ہے میرے امام اہل سنت امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ یہ وہ ہستیاں جنہاں دین دا کام کیتا اور خالصتاً اللہ اور اللہ دے رسول دی محبت دا درس دیتا قیامت تک انہاں دے نعرے وجن گے انہاں دا ذکر ہوندا رہے گا اس طرح جن بھی لبیاں اے پلے بن لو حضور دے صدقے لے آقا کریم علیہ السلام دے صحابہ کرام دی مقدس جماعت اس طرح حضور دے صدقے میرے نبی علیہ السلام دی آل بیت اطہار اس طرح حضور دے صدقے کیونکہ انہاں تو ہر قسم دی اللہ نے ناپاکی دور رکھی کیوں رکھی نبی دے گھر والے تے میرے نبی دے اصحاب انہاں دے مقابلے اندر میرے آقا کریم علیہ السلام نے فرمایا کوئی بندہ احد پہاڑ جیڑا سونا خیرات کرے تے میرا صحابی مٹھ جو دی خیرات کرے تے احد پہاڑ جیڑا سونا خیرات کرنے والا میرے صحابی دی مٹھ بھر جو دا مقابلہ نہیں کر سکتا یعنی کہ اس طرح حضور دی وجہ تو وجہ کی ہے انہاں دی نیکی کیوں بدی کہ او حضور دے صحابہ یعنی صحابی ہوندہ جنہوں حضور دی صحبت ملی ہو جس ایمان دی اقنال سرکار دا دیدار کیتا ہے اور اسی ایمان تے خاتمہ ہویا ہوئے انہوں صحابی آکھ دن تے جس انہوں ویک لیا ہوئے رب دے تے بھی جہنم دیا گا آرام کر صحابی تے صحابی ہے نا صحابی تے آئی جنتی لیکن جس صحابی نو ویکھیا او دیتے بھی جہنم حرام وہ بھی جنتی ہو گیا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آل میرے نبی علیہ السلام دے اصحاب میرے نبی علیہ السلام دی ازواج انہاں سارے جنہوں عزت مل رہی حضور دی وجہ تو مل رہی اگر حضرت عثمان غنی حضرت مولا علی دولے بن کے حضور دے دروازے تے آئے تامی عزت حضور دی وجہ کہ سرکار دے داماد ہے عثمان غنی تے دو واری آئے دولے بن کے دو واری آئے یا کے بعد دیگرے دو مرتبہ آئے مولا علی ایک واری آئے دو میں رسول اللہ دے داماد ہیں عزت حضور دی وجہ تو کہ حضور دے داماد ہیں پھر سوچو جنہ دے بوئے تے علی اور عثمان دولہ بن کے آن کیا شان ہے تے پھر جنہ دے بوئے تے نبی آپ دولہ بن کے گیا ہو اس ابو بکر و عمر دا بھی مقام سمجھو نا کہ جڑے سرکار دے سسر بنے اور میرے نبی خود دولہ بن کے انہاں دے دروازے تے گئے تامی فضیلت حضور دی وجہ تو جے میرے نبی مولا علی نو موڑیاں تے بٹھا لین تامی عزت حضور دی وجہ تو جے میرا نبی صدیق دے موڑیاں تے چڑھ بوے تامی عزت مصطفیٰ دی جنہوں بھی مقام ملے حضور دی وجہ تو ملے اور اگے میں عرض کر چکے ہیں ایک کائنات بھی حضور دے صدقے بنی اساڑے واسطے آسانیاں قدم قدم تے ختامہ کر دیں یا پھر بخشش دے اسباب یہ بھی حضور دی وجہ پہلیاں قومہ کپڑا ناپاک ہویا دھو نہیں سن سکتے کپڑے نو جدا کر دو کٹ دو جتھوں ناپاک ہویا پہلیاں قومہ دے جسم تے گندگی یا نجاست لگ دی سی آگ دا سیک دین دے سن تاں پاک ہوندہ سی جسم اسی دھو کے پاک کر لینے جسم بھی دھو کے پاک کپڑے بھی دھو کے پاک کیوں حضور دی وجہ پہلیاں قومہ ہر جگہ تے نماز نہیں سن پڑھ سکتیاں انہاں عبادت کرنی ہوندی سی جگہ مخصوص
میرے نبی فرمایا میرا غلام جتھے مرضی پڑھے، رب میرے قدم دی برکت نال پوری دھرتی مسجد بنا دیتا، پوری زمین نو پاک کر دیتا۔ اور پھر میرے آقا کریم علیہ السلام دی ازواج مطہرات اور عام عورتاں انہاں دے بارے بھی دس دیتا، یا نساء النبی لستن کا احد من النساء، کائنات وچ کوئی عورت میرے نبی دی بیویاں دی مثل نہیں، سرکار دی ازواج دی مثل کوئی عورت۔ اچھا ویکھ لو، کماری خاتون اکو حضرت عائشہ صدیقہ حضور علیہ السلام دے نکاح چاہیے، گل میری سن رہے ہو؟ ایک جناب حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام دے نکاح چ کماری آئی، باقی جتنی ازواج ہیں کوئی طلاق یافتہ ہے کوئی بیوہ ہے۔ کمال اے وے کہ جدو پہلے خاندان نال رہیاں تے مثل سن، جدو میرے نبی دے آقا دی چاہیاں رب فرمایا انہاں جی عورت ہے ہی کوئی، کیونکہ عزت حضور دی وجہ تو، مقام و مرتبہ فضیلت سرکار دی وجہ تو، کیونکہ حضور دی بیوی تے سرکار دی بیوی جی کسی دی بیوی کیویں ہو سکتی جڑی رسول دے نکاح دی۔ ہن مینوں اے دسو فاطمہ جناح کلونی والے ہو، حضور دی بیوی دی مثل کائنات وچ کوئی عورت نہیں، ہن تساں ریپلائی کرنا ہے اے دسو کیوں نہیں کہ حضور دی بیوی، یہی گل ہے بھئی سرکار دی بیوی ہون دی وجہ تو حضور دی بیوی دی کسی دی بیوی نہیں۔ پہلے خاندہ کول رہیاں حضرت زینب زید دی زوجہ سن تے مثل سن، انہاں طلاق دیتی، سرکار نال نکاح ہویا، بے مثل ہو گئی۔ ہن پتہ اے لگا عزت حضور دی وجہ تو ملی، مقام حضور دی وجہ تو ملیا، فضیلت حضور دی وجہ تو ملی۔ پھر جس نبی دی بیوی جیا کوئی نہیں، اس محمد مصطفیٰ دی مثل کے میں کوئی ہو سکتا۔ اللہ اکبر۔ سمجھ آگئی تو انہوں گا سرکار نہ لگن والی خاتون بے مثل ہو گئی، حرم مصطفیٰ بھی چان والی خاتون بے مثل ہو گئی، تے جیڑا نبی خاتون جیڑی نبی دے نکاح چاہے جدو او بے مثل ہو جائے نکاح چان دی وجہ تے پھر نبی دی مثل کوئی ہو سکتا ہے؟ میرے نبی دی مثل کوئی نہیں، یہ ذہن وچ رکھنا۔ کائنات بنی حضور دا صدقہ، جو کچھ بھی اس کائنات وچ میرے نبی دی وجہ، میرے اعلیٰ حضرت اشاہ امام احمد رضا، تسی سبحان اللہ نامی آکھو، میں نے اگے احمد نواز نے ملک احمد نواز آکھیا کہ بھی پچھلی بار دی شکایت ہے کہ تقریر تسی ڈھلی ڈھلی کی تے آج میں سخت تقریر کرنی تے سختی نال کرنی تے جنہیں سبحان اللہ نہ آکی نا آج میں وہ دکل دعائے کنوت سون نہیں سونی، اے ذہن چ رکھ لینا، سختی میری یہی ہے۔ ہن کہو سبحان اللہ۔ امام اہل سنت اشاہ امام احمد رضا خان آپ فرماندے زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا، سارے آپ کو تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ اے ساری کائنات میرے نبی دے صدقے، اللہ نے کل کائنات بنائی، پھر میرے نبی نو بھیج کے اللہ تعالیٰ نے اختیارات کلی عطا فرمائے۔ میرے مصطفیٰ کریم تو پہلا 1,26,000 انبیاء و رسول بھیجے اس وجہ تو، اے نبیو اے رسولو، میرے یار دے
آن تو پہلا تسی میرے حبیب دے چرچے کرو میری توحید دے نال اپنی نبوت اور رسالت دے نال نال میرے یار دی ختم نبوت دے اعلان کرو ہر نبی ہر رسول اپنے اپنے وقت وچ میرے نبی دی نبوت اور رسالت دا پرچار بھی نال نال کردا ہے ہر نبی اپنی قوم نو دسدا ہے میں آ گیا آخر وچ ختم نبوت دا تاجدار آئے گا کیونکہ اللہ نے بھیجن تو پہلے نبیاں نو بھی دسیا ثم جاءکم رسول تواڈے کول میرا رسول آئے گا مصدق لما معکم جو دیاں گا اور رسول تصدیق کرے گا اے پیارے موسیٰ تسی پتھر تے ڈنڈا مارو گے فانفجرت من حسنت عشرت عینا 12 چشمے نکلن گے تصدیق مصطفیٰ کرن گے تسی پانی وچ ڈنڈا مارو گے دریا خشک ہوے گا تصدیق مصطفیٰ کرن گے اے پیارے عیسیٰ تسی مردے زندہ کرو گے تصدیق مصطفیٰ کرن گے اے پیارے عیسیٰ تسی انے نو آنکھ دیو گے برستے مریض نو شفا دیو گے تصدیق مصطفیٰ کرن گے اے داؤد تواڈے سامنے لوہا نرم ہوئے گا تصدیق مصطفیٰ کرن گے اے سلیمان تسی پرندیاں دی بولی سمجھو گے آواز تواڈے تابع ہوئے گی اور کیڑی دی آواز 3 میل دوری تو سنو گے تصدیق مصطفیٰ کرن گے کیونکہ اے نبی اوے جدے صدقے کل کائنات بنائی گئی میرے امام نے فرمایا تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سما کو سمک میں سکہ نشان تمہارے لیے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید ہر نبی دی تصدیق ہر نبی دی رسالت دی تصدیق ہر نبی دی نبوت دی تصدیق ہر رسول دی رسالت دی تصدیق ہر نبی دے معجزیاں دی تصدیق کمالات دی تصدیق صحائف دی تصدیق کتاباں دی تصدیق ختم نبوت دے تاجدار کرن گے اقبال نے آکھیا ہونا یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو خم بھی نہ ہو بزم توحید بھی دنیا بھی نہ ہو تم بھی نہ ہو یہ ساری کائنات اللہ نے بنائی میرے نبی دا صدقہ جگ وچ جنوں استا لبیاں میرے نبی دے صدقے لبیاں میرے نبی دی وجہ تو لبیاں اج ساڈیاں ٹوراں نات خانہ دیاں استا پیراں دیاں استا خطیباں دیاں استا علماء دیاں استا یہ ساریاں استا مدینے دے تاجدار دی وجہ جدیاں بھی استا حضور دے صدقے اور صرف دنیا چ نہیں جڑا گل من جائے نا کہ عزت حضور دی وجہ تے او دی عزت حشر وچ بھی ہوئے او دی عزت قبر وچ بھی ہوئے امام ابن حجر نے ایک روایت نقل کی تھی کہ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آقا کریم علیہ السلام نے فرمایا اے عمر ایک وقت آئے گا جدو تو موت دا ذائقہ چکھیں گا پھر قبر وچ اتاریا جائے گا پھر قبر وچ 2 فرشتے آن گے ڈرونیاں شکلاں ہون گیاں نیلیاں اکھاں ہون گیاں لمبے دند ہون گے سیاہ چہرے ہون گے لمبے وال پھر تیرا کی بنے گا کینوں پوچھ رہے نو جدے کولو شیطان بھی ڈردا ہے جدے کول دریائے نیل ڈردا ہے جدے کولو زلزلہ ڈردا ہے جدے کولو اگ ڈردی اور
हक्का ठुक्का जनती। फरमाया उमर फिर की बनेगा? अगो जवाब सुनना हजरत उमर दा। जदों सरकार ने पूछया ना, हजरत उमर ने अर्ज की, आका वो डरोणियां शक्लां ले जदों मेरे कोल आणगे कबर विच, स्याह चेहरे नीलियां अखां, बड़ा खौफनाक मंजर होना, सिर्फ मैनू इन्ना दसो उदों तुहाडा मेरा ताल्लुक इंज ही होएगा जिवें हुण? आका तुहाडी मेरी निस्बत है, जिहड़ा तुहाडा मेरा रिश्ता ए इंजे उसी कबर है। सरकार फरमाया उमर ए ते दुनिया ते कबर रह गई, ए रिश्ता ते हशर विच भी नहीं टुटना। बस सरकार ने जदों फरमाया ना ए रिश्ता हशर तक तेरे नाल है, फिर उमर भी सीना चौड़ा कर लिया। अर्ज कीती लै सोहणिया फिर एक बारी उन्हां नूं आण दे। कारी साहब शेर पढ़ रहे सन, मियां मोहम्मद बख्श दे, एक मैं भी कोशिश करदा। मियां साहब फरमाया ए दुनिया दिन चार दिहाड़े, ए दुनिया दिन चार दिहाड़े, की इत्थों ले जाना यार बना ले कमली वाला, ओए जे तू जन्नत जाना यार बना ले कमली वाला, जे तू जन्नत जाना। लोका मैनू आण डराया, लोका मैनू आण डराया, रात कबर दी काली मैं सुनिया ओथे ओने आना, जिदे मोठे कमली काली। अल्लाह कहिए सुभान अल्लाह। पसीना मेरा निकल आया सर्दी च, मैनू पता तुझे खुशी ता होना पसीना निकल। फिर मैं ख्याल भी रखना भी अहमद नवाज नू फिर शिकायत ना ला दे। हालांकि मैं तो अपनी तरफ पूरा टिल लाया, पता नहीं तुसी कमी कितने समझी। अल्लाह तुहानू सलामत रखे। गल मैं कर रहा कि हजरत फारूक आजम ने अर्ज की, आका फिर एक बारी उन्होंने आण दे। इमाम इब्ने हजर लिखते हैं जिबरील आ गए सरकार दी बारगाह, अर्ज कर देन या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह फरमा रहे है ए जेड़ा उमर है ना, हुण गल ज़ौक नाल सुननी जी, ए जेड़ा उमर है ना, इस जदों दुनिया छोड़ के कबर विच जाना है ना, ते इनू फरिश्ते आखना मर रब्बु का, तेरा रब कौन है? इस आखना मर रब्बु को मां, मैनू पुछण आलो पहले तुसी दोवें दसो ना तुहाडा रब कौन है? हुण दसो इस तक किस वजह तो? सरकार दी वजह भाई अल्लाह ने जिबरील नू भेज दिता, ते फरिश्ते भी आखणगे कमाल दा बंदा, इनू पता ही नहीं असीं इहदे वाल आए या साडे वाल आए। वलिल्लाहिल इज्जतु वलि रसूलिही वलिल मुमिनीन, इसदा अल्लाह वास्ते, अल्लाह दे रसूल वास्ते और मोमिना वास्ते, जिन्नू भी इज्जत मिली हुजूर दे सदके। हजरत बिलाल कौन जानदा सी? इब्ने असाकर ने लिखिया अब्दुल्ला बिन जदान दा गुलाम सी, उमैया कुल ते बाद विच आया, बुनियादी तौर ते अब्दुल्ला बिन जदान दी गुलामी विच सी, उदियां बकरियां चरांदा सी। उदी खुशकिस्मती के एक दिन उत्थे पहुंच गया बकरियां लैके, पहाड़ दी चोटी ते जा पहुंचे, ते इत्तेफाकन हजूर एक गार विच इबादत कर रहे थे। इब्ने असाकर 10वीं जिल्द विच तारीख दमिश्क कारी साहब किबला बड़ी खूबसूरत गल मैं अक्सर सुनांदा हुंदा, जदों मैनू बहुता ज़ौक आए ते ये गल सुनांदा हुंदा। अज तुहाडा ज़ौक वेख के मेरा दिल कर पिया, चलो मैं तुहानू सुना दा। हजरत बिलाल बकरियां लैके पहुंचे ते अंदर गार विच हजूर लई इस्लाम ने, ते नाल सिद्दीक अकबर भी है। जनाबे अबू बकर हजूर दे कोल ने, ते आका करीम अच्छा कोई गल ऐसी आ जाए ना जिहड़ी पहले सुनी होवे, मैनू पौला जिहा दस देना, मैं चेंज कर लांगा, ये मेरे कोल फन है। हजरत
پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ فرمایا کہ یوں ہی چل کے نہیں یہ طرز سخن آیا ہے، پاؤں استادوں کے دابے ہیں تو فن آیا ہے۔ جیڑا شاگرد استاذ نو استاذ تسلیم کرے نا عزتاں ہوئی پاندا ہے، یہ ذہن وچ رکھ لے۔ گل عرض کر رہے ہیں، نبی علیہ السلام نے فرمایا ابو بکر باہر کوئی بکریاں لے کے آئے گی، سرکار نے فرمایا باہر کوئی بکریاں لے کے آئے گی۔ صدیق پاک اٹھے، باہر جا کے ویکھیا، عرض کیتی جی آقا ایک بندہ ہے بکریاں لے کے آئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں پوچھ کہ میرے محبوب بکری دا دودھ پینا چاہتے ہیں، پین دیں گا؟ اچھا صدیق پاک نے نہیں دسیا، میرے حضور نے، اللہ دے نبی نے نہیں۔ اینجی نہ غار چو نکل کے بلال دے کول ٹر گئے، شاید یہ بھی خطرہ سی کہ گل پھیل نہ جائے، حضور اس غار چوندے ابتدائے اسلام سی، کو کافر نقصان نہ پہنچائے۔ صدیق پاک نے جا کے آکھیا آن والیا اندر میرے محبوب تشریف فرمانے تے بکری دا دودھ پینا چاہتے ہیں، پین دیں گے؟ انہیں تک حضور خود دی باہر غار دے دروازے تے تشریف لے آئے تے سرکار دوواں دا مکالمہ ویکھ رہے ہیں، سن رہے ہیں۔ حضور ویکھ رہے ہیں، نالی بلال آکھن لگا جی جناب تسی ویکھ لو قید سالی ہے تے بکریاں تواڈے سامنے، تھنا چ دودھ ہے ہی کو نہیں، کھیریاں خشک ہیں۔ ایک گل کیتی نا، حضور آواز دیتی بلال، پتہ نہیں وہ کیسی فیلنگز، کیسے بلال دے احساسات ہوں گے جدو حضور نے آکھنا بلال، بلال نے پلٹ کے سرکار وال دیکھیا۔ حضور علیہ السلام نے فرمایا کی آکھی بکریاں دے تھنا ہی دودھ کوئی نہیں؟ تے سرکار نو ویکھدا پیا ٹک ٹکی لا کے، اپنا آپ بھول گیا۔ میرے آقا دا چہرہ ویکھ رہا، ہوش ہی نہ رہی، میرے مصطفیٰ کریم وال ویکھ رہا، لگ گئی چوٹ محبت والی، عشق نشے وچ آیا، تن من دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلایا۔ میرے آقا دا چہرہ ویکھ رہا بلال، سرکار فرمایا تیری انہاں بکریاں دے ریوڑ وچ سب تو بڑی بکری تے کمزور بکری کیڑی ہے؟ اشارہ تو کر دے دودھ اسی آپے ہی لے لواں۔ اے بلال تو اشارہ کر۔ ہن بلال بکریاں بل ویکھ رہا، شاید بکریاں بھی آکھدیاں ہونگیاں کاش میرے ول اشارہ ہو جائے۔ جدوں بلال ایک بکری ول اشارہ کیتا، آکھدا اے فلاں بکری سب تو بڑی، سب تو لاغر، سب تو کمزور، جدے تو اسی نا امیدہ، اے بکری ہے۔ انگلی دا اشارہ کیتا، بکری نے گوڑے بھن لے، اینج رینگ دی میرے نبی دے قدماں وچ آ گئی۔ تیرے آستاں پہ آئے تیری یاد کھینچ لائی، رکھے خدا سلامت تیرے در سے آشنا۔ بکری میرے آقا دے قدماں وچ آئی، سرکار نے پشتے ہاتھ رکھیا، لتاں چوڑیاں کر لیاں، دودھ نال تھن بھر گئے۔ سرکار نے برتن منگوایا، چونا شروع کر دیتا، بھانڈا بھر لیا، آکھیا لے بلال پی۔ آدھا پہلے تسی پیو نا، فرمایا اسی پہلے پیندے نہیں ہاں، اسی پہلے پلاندے ہاں۔ بلال نے دودھ نوش فرمایا، سرکار پھر وہ بھانڈا بھریا، پھر خود نوش فرمایا، بلکہ صدیق اکبر نو پلایا، تیسری بار بھریا، پھر خود نوش فرمایا۔ آقا فرمایا جا اللہ تینوں برکتاں دے وے، اے فرما کے غار دے اندر ٹر گئے۔ صدیق بھی تشریف لے گئے، آقا نے دعاواں دتیاں، شکریہ ادا کیتا۔ بلال بکریاں ہان کے واپس واڑے آ کے ڈک دتیاں۔ پھر جدوں رات دا وقت آیا، بلال پاسے پرتے، کدوں رات مکے وقت سویر آئے، او سونے دے
بوئے بکریاں لے جا کے کھلارا بات اس سونے دا دیدار کرا اور نیندر نہیں آندی رات پئی تے بے دردانو نیند پیاری آوے درد مندانو تانگ سجن دی یاروں ستیاں آن جگاوے اللہ ہن بلال نو سکون نہیں آ رہا رات بھی لمبی ہو گئی انتظار کر رہا کدوں مکے بات سونا جا کے ویکھا پاسے پرتے اللہ اللہ کر کے رات مکی صبح قریب آئی بلال اٹھیا ڈانگ چالئی بکریاں دا باڑا کھولیا انہاں مسے ٹرنے کھان واسطے سبزہ کوئی نہیں جلدی جلدی کڈا سونے دے بوئے لے کے جاواں لیکن جدوں بلال بوئا کھولیا بکریاں ٹکرا پیاں مارن او بلال اگوں ہٹ جا ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے ذرا رل کے آنکھو ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ سارے رل کیا کو جو رب دو عالم کا محبوب یگانہ ہے کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا سارے آنکھوں حسنین کا نانا ہے اور آؤ در زہرا پر حضرت چراغ گولڑا شاہ نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ فرمان دینا آؤ در زہرا پر اس در تو مونا موڑی جو لبنے اس در دا صدقہ لبنے تینو خیرات لبے گی اس در تو لبے گی یہ بڑے لجپالنی میرے پیر دعوت دے رہے آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن پھیلائے ہوئے دامن خالی نہیں لوٹان گے ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے اور محروم کرم اس کو رکھنا نا سر محشر رکھنا نا سر محشر جیسا ہے نصیر آخر منگتا تو پرانا ہے اور جیسا ہے نصیر آخر سائل تو پرانا ایک میں ہی نہیں اور پر قربان بکریاں
بکریاں اگے اگے بلال پیچھے پیچھے بلال حیرت وچ گم اے تے میرے تو بکریاں اگے نکل گئیاں جدو پہنچیا میرے نبی دی غار دے دروازے تے آقا پھر باہر تشریف لے آئے بلال سرکار دا چہرہ ویکھدا نال پوچھدا پولا جیا جناب صدیق نو اے ہستی کون ہے آقا فرمایا میں نو پوچھ انا نبیو کا اے میں تیرا نبی ہاں اے گل سن دیا نال بلال قدماں تے گر گئے آکھن لگے سونیا کلمہ پڑھا تے میں نو بھی غلاماں وچ شامل کر ہن بلال نے کلمہ پڑھیا انج ذوق نال پڑھیا اٹھدیاں بیٹھدیاں کلمے پڑھے بکریاں چراندیاں کلمے پڑھے عبداللہ بن جدان نو پتا چلیا فوراً امیہ کو لایا آکھن لگا میرا غلام بلال بھی محمد دا کلمہ پڑھ گیا امیہ کیا انہوں میرے حوالے کر عبداللہ بن جدان نے امیہ نو ویچیا ہن بلال امیہ دی غلامی وچ امیہ نے آکھیا خبردار بلال نبی دا کلمہ چھڑ دے وگرنہ میں تیری جان کڈاں گا بلال نے آکھیا او امیہ گل کن کھول کے سن لے اس سینے وچوں جان کڈنی سوکھی ہے محمد دا دتا ایمان کڈنا بڑی اوکھا ہن کیڑی سزا کیڑی صحبت جڑی بلال نو نہ دتی گئی ہوئے کدی تپتی ریت تے گھسیٹے آ گیا کدی بھاری پتھر سینے تے رکھے گئے کدی بلال دی زبان تے اگ دے انگارے رکھے گئے لوہے دیاں سلاخاں سیخاں اگ وچ رکھ کے گرم کر کے جسم دے نال لائیاں گئیاں دھوئیں نکلے بلالا کیا حلق پہ تیغ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد رہے کیڑی سزا ہے جڑی بلال نو نہ دتی گئی ہے اخیر ساریاں سزاواں دین تو بعد سزاواں بھگتن والا نہیں تھکدا سزاواں دین والے تھک گئے وہ قانون اس توتے کی کریے اس توتے کی کریے کر بھی کی سکدے ویکھ لو جنہاں سزاواں دتیاں لبیک دے نعرے مارن والے اخیروں بھی تھک گئے انہاں کہ ہن اس توتے کی کریے تے مار کھان نو تے انہاں کہ تانوں مار دیں گے انہاں کہ مرن واسطے تے آئے ہیں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک گل دی سمجھ آ گئی جڑا حق تے ہوئے نا وہ مار کھا کے بھی نہیں تھکدا حضرت عمر نے اپنی ہمشیرہ تے بینوئی نو ماریا اخیر عمر مار مار کے تھک گئے وہ ماراں کھان والے نہیں تھکے ایتھے بھی بلال نو مارن والے تھک گئے بلال نہیں تھکے اور اخیر حضرت ابو بکر صدیق گزر دن بلال نو ماراں پے رہی ہیں صدیق پاک پوچھے تینوں کیوں مار دیں آدھن کلمہ پڑھن دی وجہ تے جناب صدیق پاک فرمایا جی تے حکم ایمان چھپان دیا تو چھپا لے تو ہولی پڑھ لیا کر تاکہ نہ بے ایمانہ دی سزا تو بچ جائیں بلال آکھے چلو انشاءاللہ کوشش کرانگا آئندہ انجے کر سکتے اگلی باری صدیق کچھ دنوں تو بعد پھر گزرے پھر مار پہ فرمایا ان آج کیوں ماریں آدھا کلمہ پڑھن دی وجہ فرمایا تینوں جا کیسی بھئی اچھا نہ پڑھیا کر جھکا پڑھ لیا کر اس آکھا مار کھان دا بھی اپنا ہی سوال حضور دے ناتے مار کھان دی بھی اپنی چاس اور ساڑھے سرگو دے بیچ کمپنی باغ بابا جی آئے نا بڑا کلپ بابا جی دا وائرل ہویا او دے بابا جی فرمان لگے میں نے پولیس آلے نا دھری کیا
تے میں ہس پیا بابا جی آدھے سرگو دے کمپنی بابا آکھن لگے میں ہس پیا انہاں آکھیا مولوی ساڈے نال مذاق کردا ہسدا بابے آکھیا میرا تہاڈا مذاق ہے جے میں ہساں انہاں آکھیا پھر ہسدے کیوں ہو بابے آکھیا میں مسکرا اس تو رہا کہ جنہاں نو خوش کرن واسطے تسی میں دھریک رہے ہو نا او ویدے نہیں پے تے جنہاں دی وجہ تو میں دھرکیندا پیا ہوں مصطفیٰ مینوں ویکھ رہا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 اے حقیقت ہے عزت حضور دے نال جے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں کیا چیز ہے لوح قلم تیرے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں بلال نو مار مار کے تھک گئے مارن والے اخیر نہ امیہ گھر ویڑے چاہ کے بہ گیا تے سر نہ پلے اتنا پریشان جڑا سب تو بڑا چودھری بندا سی اپنے علاقے دا او سر نپ کے بہ گیا اودی بیوی آکھیا سردار جی خیر ہے اس آکھیا وی کی کراں بلال نو بڑا ماریا اتنا ماریا انہوں پتہ ہے کہ مار جان بھی کٹ سکتی لیکن انہوں دا ماری آؤ ماری آؤ او مارا ہی کھائی آنگا ساڑھی کو پرواہی نہیں کردا او دی بیوی آکھا ایک موقع میں میرے کو لے کے آ ویک پھر میں کی کریں اس آکھا پہلے تو میں انداز کی کریں گے انہیں آکھا ساڑھی دھی ہے خوبصورت بھی بڑی ہے تے پھر او دے واسطے رشتے بھی بڑے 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 آئے نے تے ساڑھا گھر بھی بڑا اچھا سرداراں دا گھر ہے اسی اس غلام نو آکھاں گے تینوں دھی دا رشتہ دینے تینوں اسی رشتہ دینے تے شاید وہ ساڑھی مان لے اس گل تے پھسل جائے ہن اے پروگرام بنیا حضرت بلال زنجیراں جکڑے ہوئے پیراں وچ ہتھاں وچ زنجیراں تے نظراں چھکی ہوئیں امیہ دے بیڑے لے آندا نا بلال نو تو امیہ دی بیوی بیٹی لے کے سامنے کھڑی ہوگی آکھن لگی بلال اے میری بیٹی آ حسین بھی بڑی ہے اے دے واسطے رشتے بھی بڑے اسا کسے نو رشتہ نہیں دیتا تینوں دے دیاں گے شرط وے دامن مصطفیٰ چھاڑ اچھا ہوندا نا بلال پوری گل سن کے انج بھی کیتا ہو نہیں بلال دی نظراں تھلے پرواہ ہی نہیں کیتی بلال انہاں کیا بلال ایک باری نظراں چک کے ویکھ بلال نو تک پرواہ نہیں دو چار باری آکیا بلال ہلیا بھی نہیں اک جھپکی بھی نہیں اس پاسے اخیر امیہ دی بیوی دھی نو نیڑے لے آکے کھلا رہا آدھی ایک باری ویکھتے صحیح بلال آکتا خبردار آج دنیا دی بد کردار عورت یہ تے ایک عام عورت ہے میرے مصطفیٰ دا پیار آزمانی تے جنت وچوں لکھا ہورا جنت وچوں لکھا ہورا مینو دیوڑ آن وکھالا قسم خدا دی میں او در جاساں جتھے ہو سی کملی والا میرا ایمان چیک کرنے تے ذرا جنتی چہورا بھی آ جانا تے پھر ویکھی بلال ہو دے جائے گا جدے مدینے دا تاجدار ہو اے محبت دا عملی ثبوت حضرت صوبان حضور دے صحابی نے سرکار دے غلام نے ایک دن سرکار دی محفل بیٹھن تے چہرے تے پریشانی حضور فرمایا صوبان کیوں پریشان ہے عرض کیتی آقا میں گل سوچ رہے ہیں تے جدو دی یہ گل ذہن ہی چاہی تے میری پریشانی ود دی جا رہی سرکار فرمایا کی پریشانی عرض کیتی آقا تساں بھی جنت جانا تے اساں بھی جانا تے تسی ہونا اتلے درجے چ اسی ہونا تھلویں درجے چ پریشانی ہے کھائی جا رہی کہ جنتی تواڈا دیدار نہ ہویا تے میرا اتھے دل کیویں لگے عقیدت اور محبت ویکھو حضور علیہ السلام نال کہ یا رسول اللہ میں اس جنت وچ کی کرنا جتے تسی نہ ہو یار فریدہ اتھے کی وسنا جتے یار نظر نہ آ جتے محبوب دا دیدار نہ ہویا اساں تے رہ کے کی کرنا کتنی عقیدت اور کتنی محبت سرکار دا دیدار کرنا چاہندے ہیں گناہ میں نے مار اقبال صاحب نے ایک واقعہ دی طرف اشارہ کیتا اور پہلے بھی انہاں حکم دیتا شاید کسی وجہ تو گل رہ گئی آج میں انہاں دا حکم پورا کر دینا ہن گھڑی میں ویکھنی تسی نہیں ویکھنی تسی سبحان اللہ اللہ تو ان سلامت رکھے
اچھا اونج ویسے نا میں ایسا خطیب ہاں میری تقریر ہی تسی اٹھنا بھی شروع ہو جو میں نہیں آکھاں گا بہ جاؤ کیونکہ میں تقریر صرف انہوں سنان دا قائل ہاں جڑا سنن آئے میں کل چالی یہ نا زیادہ تر معذرت اسی تو کردہ میں تو آج وجہ دس دیا بھی میں کلاں تے زیادہ تر کیوں نہیں جاندا کیونکہ وہ کلاں تے جڑے لوگ آندے تقریر سنن نہیں آندے میں تقریر سنانا انہوں چاہنا جڑا سنے بس سمجھ آ گئی نا میں ایک جگہ تے تقریر کرن گیا ہونا کہ جی وہ پیر صاحب سن انہوں کو بڑی جلدی سی ضرورت تو زیادہ ہی کوئی جلدی سی پسند نظر آنا پہلے نہیں وہ پیر صاحب فرمایا جی 20 منٹ تقریر کرو میں 19 منٹ تے تقریر کر کے چھڑ دیتی حال حال پہ گئی اتنی لائٹیں ہوئی چراغاں تے تقریر صرف کلی میرے دی تے دنیا دا کوئی حساب نہیں تے میں 19 منٹ تے چھڑ دیتی انہاں کہ کی کیتا میں کہ پیراں نو پوچھو میں کہ محفل خراب کرانی ہوئے نا بندہ پیراں نو ساد لگ کیونکہ اللہ ماشاءاللہ سارے نہیں آئے ذہن وچ رکھنا تسی سمجھو سارے نہیں ایک کو جوسر مشین وچ رگڑ گیا سارے دی نہیں میں گل کر رہا ہے جنہاں کو دنیا واسطے ٹائم ہے تے دین واسطے کوئی نہیں میں انہاں ناسوراں دی گل کر رہا تو میں نو ککھ نہیں پرواہ میں ایک پیر دے خلاف گل کیتی تے مرید نے میں نو فون کیتا او زاکیا آج تو بعد ساڈے پیر دے خلاف میں کہ لے اگلے جمعے میں پھر کروں آ کے سن سانو کیڑی پرواہ ہے جنہاں جڑے نکمے تواڈے نظرانیاں تے عیاشیاں کرن والے تواڈے نظرانیاں تے عیاشیاں کرن والے بڑیاں بڑیاں لمیاں لمیاں کاراں لے تواڈے نظرانیاں تے تانوں او لنگر وچ نہیں لبدا جڑے انہاں دے تواڈے نظرانیاں نال گھوڑے تے کتے پلدے سمجھ تو باہر ہے پتہ نہیں تواڈی عقیدت کیڑے پاسوں آ گئی مسجد دا امام ہے اودی مہینے بعد 10,000 تنخواہ ہے تے انہوں بھی ویکھو بھی جُتی انہیں 15,000 والی پائی ہوئی اسی تے 10,000 دینے حضرت محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ مولانا سردار احمد آپ فرمایا کہ عالم دی جُتی چنگی ہوگی قیمتی ہوگی پوچھا کیوں فرمایا جدی نظر پوے پہلے جُتی تے پاؤ سمجھ آ گیا اس واسطے میری کوشش یہ ہوندی چنگا کپڑا پاواں چنگی جُتی پاواں چنگی گڈی رکھ اللہ اور چنگی دے گا میں اس تو بھی چنگی لاواں ایک بندہ نے کہا مصطفیٰ نو فون کر کے آکھن لگا یار اپنے برا نو سمجھاؤ اتنا روے جنہ ہے میں کہا میں اون نہیں ہوں لیکن وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ اس طرح سرکار تے صدقے نے ساڑی کی اوقات ساڑی تے اوقات ہی کوئی نہیں وہ سرکار نواز رہے اگے میرا کلپ وائرل ہویا او دے اتے کافی سارے کومنٹس جس وقت میں دیکھ رہا سا میں نو میرا ایک عزیز دکھا رہا سی 157 کومنٹس امینی صاحب بھی سن ایک بندے نے میرے خلاف لکھیا ادریس صاحب ایک بندے میرے خلاف لکھیا تو میرا عزیز سی بڑا جوش ہی چایا اچھا جنہیں لکھیا وہ بھی ساڑھے مسلک دا بندہ ہی تو میں انہوں یہ بھی ویکن تو پہلے داستا میں کہ دی آئی ڈی کھول رہا ہے اے فلانے دا مرید ہے وہ جدو آئی ڈی کھولی تے حضرت ہونی پچھے وہ کور فوٹو تے ٹنگے ہوئے سا جنہیں دی میں گل کی میں کہا میرے مخالف جنہیں بھی نینا یاد رکھنا زیادہ تر میرے مسلک کی جڑے میری مخالفت کرن آلین وہ صرف ذکر آلے بیت تو سنن آلین وگرنہ میرا کسی نال کوئی تنازع انہوں نے صرف میرے نال تکلیف ہے کہ ذکر آلے بیت ٹھوک وجا کے کر رہا ایک کرم تو سا باز نہیں آنا ساڑھے مارے جتی تے سارے ساریاں اس تیں حضور دی آل دے صدقے لہذا جیڑا اس گل تو تنگ پوے نا پہلے اپنا ڈی این اے کرائے یا اماں ابے نو پوچھے تو اڑے کل کدھرے غلطی تے نہیں ہوئی تو میں جمعیا میں کہ 157 وچوں ایک بھونکدا پیا سانو کیڑی لوڑ ہے جواب دین دی 156 ساڈی واہ واہ کیتی کھلوتے حضرت امام اہل سنت امام احمد رضا خان رحمت اللہ علیہ آپ نے ایک بندے نے خط لکھیا تے خط وچ اس بڑی خرافات تے بکواسات بکیاں آپ دا ایک خادم آپ دا مرید یا شاگرد بیٹھا ہے آکھن لگا سیدی اعلیٰ حضرت سید امام اہل سنت اس بندے نو میں چھڑنا فرمایا کیوں آکھے جی نے تو انہوں اتنا توڑے خلاف لکھے تھے خرافات اور گالیاں بکیاں اعلیٰ حضرت فرمایا بہ گیا وہ بہ گیا اعلیٰ حضرت اندر گئے تھے تھیلا چوک کے لیا تو سینکڑوں خط الٹا کے فرمایا پڑھ وہ جنہوں سرسری پڑھے ہر خط تعریف ہر خاطی تعریف ہر خاطی تعریف فرمایا جنہ تعریفہ لکھی ہیں انہوں انعام دیں گا ادا جی انہوں جزات اللہ دے گا آپ فرمایا بس پھر چپ کر کے بیٹھ جا جنہ گالا لکھی ہیں انہوں بھی دی جزا اللہ ہی دے گا بھئی میں ویکھو لوگ لکھاں روپے ٹی وی چینلہ تے دے کے اپنی مشہوری کران دیں تو ساڑی اپنے آپ ہو رہی
محفلاں تواڈیاں خرچے تواڈے لنگر تسی آپ پکا کے بندے جمع کرو تے ذکر میرا ہوئے آخر کوئی گل ہے تے تاں ہی ہے نا گل پھر بھی میری نہیں وللہ العزت ولرسولہ وللمؤمنین سرکار دی گل کر رہے ہیں حضور دے چہرے دی جن حضور نو ویکھ لیا مدینہ طیبہ دے اندر میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام جس وقت صبح تشریف لے جانا نا نماز وال تے مدینے دے بچے چھوٹے چھوٹے سرکار دے انتظار ہی کھڑے ہو جاندے سے اٹھنا ناشتہ بھی نہ کرنا بھئی فجر دی نماز واسطے سرکار جانا ہے اسی دیدار مصطفیٰ کرا اچھا پھر کی ہویا ایک دن ایک یہودیاں دا بچہ گزریا اتھو انہیں جدو باقی بچیاں نو ویکھیا نا تے پوچھتا یار میں تو کئی دنوں تو اتھے ویکھ رہے ہیں تسی روزانہ اتھے کھلوتے ہو اتھے کی انہاں دسیا او سامنے ساڈے مصطفیٰ کریم علیہ السلام دا گھر ہے حضور علیہ السلام سویرے جدو پردہ چک دین نا نماز واسطے تشریف لے جاندے ساڈی خواہش ہوندی کہ پہلا ناشتہ کریے تے دیدار مصطفیٰ دا کریے صلی اللہ علیہ وسلم اس یہودی نے اگر توڑا نبی ایڈا سونا ہے بچے آکے تو ویکھے کہ نہیں آکے بات آج ویکھ کے جائیں دیدار کر کے جائیں تے پھر اس تو بعد تو تبصرہ کرنا کہ ساڑا نبی کیسے ہونو بچہ کھلو گیا انہیں کہا چلو ٹھیک ہے پھر آج ویکھ دیں بچے درود و سلام پڑھ رہے ہیں میرے آقا دا ذکر انہاں دیاں زبانہ تے آفتاب رسالت کی باتیں کرو ظلمتوں کا جنازہ نکل جائے گا سبحان اللہ نہیں آئی آفتاب رسالت کی باتیں کرو ظلمتوں کا جنازہ نکل جائے گا ان کو چہرے سے پردہ ہٹانے تو دو روشنی میں جہاں سارا ڈھل جائے گا روشنی میں جہاں ان کے دیدار کی آرزو مت کرو ان کے چہرے پہ اچھا ہے پردہ رہے کر نقاب اپنے رخ سے سر کا دیا تور کیا یہ جہاں سارا جل جائے گا تور کیا یہ جہاں سارا اے صبا میرے محبوب کے پاس جا ان کے واللیل کیسو ذرا چوم دیر ہو ان کے تشریف لانے میں گئے ان کی خوشبو سے ہی کام چل جائے گا اور میرے آقا دی انتظار ہو رہی سرکار واسطے ہر بچہ کھلوتا یہودی پیچھا ہو کے کھڑا تھوڑی دیر تو بعد جدو پردہ اٹھن لگا بچے اگا پیچھا ہوئے یہودی آکیا کی ہون لگا انہاں کیا ساڑھے نبی تشریف لے آن لگے ہر ایک دی خواہش آقا دی پہلی نگاہ میرے تے پوے سرکار پردہ چکیا آج پہلی نگاہ اس یہودی تے پہ گئے جدو یہودی تے نگاہ پئی اس میرے آقا ولوے کیا سکتا تاری ہو گیا بچے ادے ولوے کھن او سنا سانو تانے دین والے ہون سرکار دا چہرہ ویکھے ہون تبصرہ کر آدھا پہلی نظریں لٹ لیا مینوں یو دیا ہار شکارا قاتل نین تے کنڈل زلفاں کئیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پہرے دارا ایک
کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزار. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. ہن آقا مسجد وال تشریف لے گئے، یہودی پیچھے پیچھے. میرے نبی گھر آن یہودی بوئے تے کھلو جائے، مسجد جان مسجد دے باہر کھلو جائے. ہن انتظار کرے، کھانا پینا چھوڑ دیتا، آقا نال عشق کر بیٹھا لیکن اظہار نہ کر سکیا. جدوں عشق ہو جائے، محبت ہو جائے، بندہ اقرار نہ کر سکے، اندروں اندری ختم ہو جاندہ. اپنے باپ تو چھپا کے رکھے کیونکہ باپ تو ڈردا. جس وقت کیفیت یہ ہو گئی کہ بیمار پہ گیا، ہن اٹھ کے چل بھی نہیں سکتا، چلن پھرن دے قابل نہ رہا، منجی تے پہ گیا. باپ نے بڑے علاج کروائے، بڑے بڑے طبیب آئے، بڑے حکیمہ کو لے کے بھی گیا لیکن صحت نہ ہوئی. آخر ایک دن مدینے دے تاجدار گلی وچ بچیاں نو پوچھیا، اوے اج کل میرا نواں عاشق نظر نہیں آ رہا. عرض کیتی آقا او بیمار ہے. سرکار نے فرمایا تسی دسیا کیوں نہیں؟ غلاماں نو فرمایا چلو چلیے، او پہلے میرے دیدار لئی آندا سی، ہن چلو توڑ جا کے دیدار کروائی. سرکار فرمایا چلو توڑ دیدار کروائیے. صحابہ میرے نبی دے نال آقا اودے دروازے تے پہنچے، دستک دیتی. خدا باپ یہودی ہے، بوا کھول دے. آکھن لگا اے مسلمانہ دے نبی تسی کیویں آئے ہو؟ میرے آقا فرمایا تیرا پتر میرے نال پیار کرتا ہے، تیرا پتر میرے نال عشق کرتا ہے، میرے دیدار نو آندا سی، پتہ لگیا بیمار او نہیں آ سکدا، میں توڑ دیدار کران آیا. آکھن لگا تائیں آکھاں کہ جدوں دا منجی تے پہ ہے اور گل ہی کوئی نہیں کردا، اوے ول ویکھ رہا ہے، اودیاں نظراں دروازے تے نے. جس سنگ میں اکھیاں لائیاں نے او دل بر سونا نہیں آیا، لٹ کے لے گیا جندڑی نو او یار پرونا نہیں آیا. میرے آقا کریم دے گھر تشریف لے جا رہے، گھر دے اندر قدم رنجا فرمایا. میرے تو پہلے تسی سن چکے حضرت قاری عبدالحفیظ صاحب پڑھ رہے سن کہ جس انداز نال امام بوسیری دے گھر آقا آئے، کیا خوش قسمتی خوش بختی بوسیری دی. کدی حضرت جابر دے گھر تشریف لے آن، کدی ابو ایوب انصاری نو شرف بخشن. جدوں یہودی دے گھر میرے آقا نے قدم رکھیا، آزم چشتی دی روح تڑپی. آزم آقا کیڑے آئے اچھیا بختہ والا جدا ماہی گھر آ جاوے، مقدر اس دھرتی دا جتھے آقا قدم ٹکاوے. عاشق جس دی دھوڑ نو ترسے او آپے پھیرا پاوے. آزم کدے شفا نہ منگے جنوں آقا پچھڑ آوے. سرکار اودے گھر قدم رکھیا. سیرت نگار لکھ دین انج لگدا سی جویں روح نکل رہی. میرے نبی نو ویکھ کے اودی روح واپس لوٹ آئی. سرکار تشریف لے آئے، اس بچے دا سر اٹھا کے اپنی جھولی وچ رکھے. واہ لجپال نبی، او مدینے دیا تاجدارا کتنا لجپال.
جے تے کلمہ نہیں پڑھیا صرف دل وچ محبت آئی میرے نبی دی اس قدر لج پالی تے جنہ کلمے پڑھ کے پیار کیتے جنہ کلمے پڑھ کے محبتاں کیتیاں میرے نبی انہاں دے کتنا کرم فرمان گے سرکار جھولی وچ سر رکھ لیا آقا کریم نو عرض کردا سونیا مینوں اتنی مولت نہیں ملی نمازاں پڑھ سکدا روزے رکھ سکدا لیکن ہن کلمہ پڑھنا چاہنا آقا نے کلمہ پڑھایا آکھن لگا کیا رب میرے گناہ معاف کرے گا آقا نے فرمایا کلمہ پڑھنا تیرا کم ہے جنت پہنچانا مصطفیٰ دا کم آقا کریم نے کلمہ پڑھایا میرے نبی دے غلامہ وچ شامل ہو گیا سرکار فرمایا ہن تو انجیے جویں تو ہنے جمے تیرے پچھلے دھل گئے پچھلے گناہ معاف ہو گئے بن گئی بات ان کا کرم ہو گیا شاخ نخل تمنا غری ہو گئی میرے لب پر محمد کا نام آ گیا بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی بیٹھے بیٹھے میری بس کر دیئے یک شعر اور سنا دیں ہر بندہ میرے نال رل کے آکھے کہ میرے لب پر محمد کا نام آ گیا بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی جب میں پہنچا درے شاہ لولاک پر جھک گیا خود بخود ان کی چوکھٹ پہ سر غیب سے آئی آواز او بے خبر جا تیری کھوٹی قسمت کھری ہو گئی جا تیری کھوٹی قسمت جا تیری کھوٹی قسمت جڑا حضور دا ہو گیا دنیا دی ہر شے ہو گیا جنوں عزت ملی حضور دی وجہ تو ملی جدا بھی مقام حضور دی وجہ تو بس گل میری ختم ہو گئی اپنے ٹاپک تے رہ کے میں اپنی گل نو کمپلیٹ کرن دا دی حضرت بلال دی گل کر رہا سی عزت ملی بلال نو سرکار دی وجہ تو کلمہ پڑھ لیا جنہ گلیاں وچ مکے دیاں گھسیٹیا گیا جنہ ماریا جنہ اگ دے انگارے زبان تے رکھے اس مکے دیاں گلیاں وچ ساریاں نے ویکھیا تے چشمان فلک نے ویکھیا سارے چودھری تھلے کھلوتے نے بلال کعبے دی چھت تے کھڑے بلال کعبے دی چھت تے چڑھا تے چڑھایا حضور چڑھایا اچھا کدی بیان کریے نا حضرت مولا علی کعبے وچ پیدا ہوئے اختلاف ضرور ہے علماء نے کیتا ہے لیکن جنہ لکھیا ہے انہاں دا بھی آخر کوئی مقام ہے کہ مولا علی کعبے وچ پیدا میں تے قائل ہوں سمجھ آ گئی نا کیونکہ بہت بڑی جماعت ہے جنہاں نے لکھیا مولا علی کعبے وچ پیدا باقی میں جنہاں لکھیا نہیں پیدا ہے انہاں دی تحقیق نو میں ہاتھ نہیں پا سکتا کیونکہ میرا اتنا علمی لیول ہی نہیں اس گل نو بھی تسلیم کرنا چاہیے حضرت مولا علی اچھا کئیاں اج دے کمینے دی میں گل کرنے آدم جی دیکھو حضور کعبے وچ نہیں پیدا ہوئے تے حضرت علی نو کعبے وچ ولادت من لئیے تے پھر فضیلت نہ ہو جائے گی میں کہ حضور کعبے دی چھت تے کدی بھی نہیں چڑھے بلال چڑھے ایسے فضیلت کیڑے پاسے گئی آدھا جی فضیلت تے حضور دی وجہ تو میں کہتے بھی مان لینا فضیلت حضور دی وجہ ایڈے گھٹیا بندے ہو یار جتھے علی دا نام آ جائے تو انہوں اتھے اندروں سوڑ پینی شروع ہو جاندے اصلی چھ گندے خون دا اور علاج ہی کوئی نہیں جڑا شروع تو ہی گندہ ہوئے اسی صاف کی میں کر سکتا میرے کل تو کوئی ایسی دوا نہیں کہ میں حلالی نو حرامی نو حلالی بنا سکتا اسی کون میں تے میری پہچان
میری پہچانتے ہے ہی ذکر آل بیت. مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا, دنیا کہنے لگی پنج تن کا گدا. کیسی پہچان ہے, کیسی پہچان ہے کہ نہیں؟ ذرا سارے چشتی قادری نقشبندی رل کے دسو کیسی پہچان ہے میری. مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا, دنیا کہنے لگی پنج تن کا گدا. جب سے میں اس گھرانے کا نوکر ہوا, سب سے اچھی میری نوکری ہو گئی. جدو دا اس گھرانے دا میں نوکر آیا, میرے تو چنگی نوکری کسے دی. میرے اعلیٰ حضرت نے فرمایا کروں مدح اہل دول رضا, پڑے اس بلا میں میری بلا. میں گدا ہوں اپنے کریم کا, میرا دین پارائے نا. نیازی صاحب نے آکھا پڑھتا نہیں دنیا کے میں شاہوں کے قصیدے, کافی ہے مجھے اتنا کہ مداح علی ہوں. میٹھی ہے میری باتیں نمک خارے نبی ہوں, اور اے کاش نکیرین مجھے پوچھیں تو کہہ دوں پڑھتا تھا جو سرکار کی نعتیں میں وہی ہوں. یہ کتنا کرم مجھ پہ نیازی ہے نبی کا, آفات سے آلام سے ہر غم سے بری. اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے. آصف صاحب نے اہتمام کیتا اور خیر و برکت واسطے کہ اللہ رزق کی برکت. لوگ آدھیں میرا رزق ودے آتے میں تاں محفل کرانی. یہ ایسا بندہ ایسا کیا میں محفل کرائی تاں رہا, رب میرے رزق کی اور اضافہ کر. تے ہون تو سارے دلوں جدو انہوں واسطے دعا ہونی دلوں آمین آکھنی. تے کسی واسطے کرو گے تے رب وہ بڑا کریم ہے, وہ غریب نواز بھی ہے, لجپال بھی ہے. اس جدو ویکھنا نا بھی میرے بندے واسطے نہ کیڑے سونے انداز نال تے اندروں بولیں, تے رب اس آمین دی برکت نال توڑیاں جھولیاں بھی بھر جائے. دے خزانے کوئی تھوڑ نہیں, ایک دوجن ویک کے خوش ہوو گے, توڑے مرتبے اضافہ, توڑے مقام اضافہ, توڑی عزت اضافہ. اور اس گل نو پلے بن لو, وللہ العزت ولرسولی وللمؤمنین. اس طرح اللہ واسطے, اللہ دے رسول واسطے اور مومنہ واسطے. مومنہ نو جنو بھی عزت لبے گی حضور دے صدقے لبے گی. ولکن المنافقین لا یعلمون, منافقاں نو پتہ ہی نہیں عزت کی. اللہ تعالیٰ تو سلامت رکھے. جتنے احباب تسی تشریف لے, آخر ایک سارے واسطے دعا کر دیں سلام تے پھر اس تو بعد دعا.